آہ جالی لوائی اگے۔ ہاں، کیوں، فیشن اے۔ میں کہیا ددھ تے مکھی پیندی سی اپنا۔ ہن کی کہندے؟ نہیں۔ بی بی جی، تہاڈا رشتہ آیا۔ ہیں؟ تہاڈا رشتہ آیا وا۔ کتھوں؟ پتہ نہیں ساؤتھ افریقہ چوں آیا وا۔ سچ؟ سمجھوں باہر آ اوہ رشتہ۔ میرا؟ ہاں جی۔ ایداں ای ہوندا اے۔ ایہہ جدوں ہویا، لوکی سمجھدے سی ایہدی ماں نوں پرچھاواں آیا۔ اوہ دائی نے دوڑ لاتی جیہنے ایہنوں جمیا۔ اوہ کہندی، پتہ نہیں میرے کوئی کیس خراب ہو گیا۔ تینوں جم کے تے ماں تیری صوبیدارنی لگ گئی سی۔ 6 سال جیل چ رہی آ۔ تسی نو بھین بھرا، تہاڈے ساریاں دے نین نقش نہیں ملدے۔ تہاڈی فیملی نوں آرٹ گیلری کہندے محلے چ۔ آپ کے فیس پہ کتنی شائننگ ہے نا، گلو۔ آہ کنجر نہیں مندا۔ السلام علیکم۔ ایہہ ایہناں دے پسند آ؟ ایہہ میرے ڈیڈی ہیں۔ کون؟ تیری میں بھین نہ کڈھ لوں گا۔ ڈیڈی۔ صبر کر۔ میں لعنت بھون بھیجدا جیہدا ایہہ رزلٹ آ۔ ویاہ کراؤنا۔ کوئی ایسی گل نہیں، پیو پتر دی لڑائی ہو جاندی اے۔ کیہڑے دی؟ ایہہ بچہ ایہناں دا ای آ، ایہہ بچہ ایہناں دا ای آ، بس مسٹیک ایہناں دی ایہہ آ۔ کی؟ ایہناں نے موو پلان کتے 3-4 سال بعد بدلے آ سی۔ یہ میری مما کی تنہائی کے محور ہیں۔ میری مما کی امنگوں کے ترجمان ہیں۔ ویاہ۔ اچھا۔ کوئی تہاڈی ڈیمانڈ ہے، تسی دس سکدے۔ لا لو ڈیمانڈ۔ دسو جی میری ڈیمانڈ۔ ڈیمانڈ سر تسی پوری کرو گے؟ ایہناں نے اوس منڈے نال شادی کراؤنی آ کہ جیہڑا منڈا ایہناں دے ناویں 2.5 مربعے زمین لاوے، 2.5 کنال دی کوٹھی لاوے، کوٹھی تن بلڈنگاں ہووے، کلی کلی بلڈنگ چ سوئمنگ پول ہووے، ٹھنڈا پانی تتا علیحدہ ہووے۔ ہیں جی، اوس توں بعد فارچیونر گڈی لے کے دیوے، 5 کروڑ روپیہ سال دا، 10 لکھ روپیہ مہینے دا ہووے، ملٹی پلائی ویزا دیوے، جتھے مرضی دنیا دے جدوں دل کرے آوے جاوے۔ ہیں جی، ایہہ خرچے جیہنے پورے کرنے آ، ایہہ شرطاں جیہنے پوریاں کرنیاں، اوس منڈے نال ایہناں نے رشتہ کراؤنا جی۔ اوہ منڈا ملے نا تہانوں، ہاں جی۔ تے مینوں دسنا، میں اپنی بھین وی دینی اوہنوں۔ اوہ جی دے رہیا۔ تسی گل دے۔ او جی اے رکشے۔ جی، اینی سکھی کر دینی اوہنے۔ سالیے، 5 کروڑ روپیہ، تینوں کیہڑا کینسر آ؟ آ وی تیریاں دوائیاں مہنگیاں آؤن ڈئیاں۔ گل ایہہ ہے جی بچے جو بندا سردا آ، اوہ گل کر۔ بندے سردے چ اوہناں نے 9 تولے دا لاکٹ منگیا جی جہیز چ۔ نہیں، اسی پاواں گے 5.5 انچ دا۔ ابا جی، ابا جی، دل نہ سوڑا کرو۔ میں ہفتے والے دن دے درشن کیتے، دو کو سوتر دا فرق پیا۔ اوہ فیر بچے نے سنتاں کرا لئیاں جی، چھوٹا ہو گیا۔ دو پاواں گے 2.5-2.5 تولے دے کانٹے۔ ایہہ کانٹیاں دا وزن بہت تھوڑا جناب۔ گرمیاں نوں زیادہ ہو جاندا۔ ایداں بیٹھیے نا، زمین نال لگن ڈئے ہوندے۔ نصیباں والیو، ایہہ زیور میری پھپھی واسطے بنایا سی بابے پر۔ کوئی گل۔ میری بات سنیں، یہ کتنا خوبصورت، کیوٹ۔ ایہہ ایڈا سوہنا ایویں نہیں ہیگا، ایڈا سوہنا ایویں نہیں ہیگا۔ ہاں۔ ایہہ مئی جون دے مہینے ہویا۔ ایہدے ابے نے ایہدی جھنڈ کرائی، آپ چٹا سوٹ پا کے ایہنوں جھولی چ چکیا۔ دوروں ایداں ای لگدا سی چاچے دی سلوار پاٹی آ۔ اوہ میرے کولوں مسٹیک ہو رہی سی نا، میرے کول لت انج ہل رہی سی۔ ایہدے گھر ڈاکو آ گئے لٹن واسطے۔ فیر؟ لٹ کے کچھ نہیں لے کے گئے۔ فیر؟ ایہنوں کریماں لے کے دے گئے۔ ابا جی، پتر آں میں تہاڈا، ڈاکو تے تہاڈے گھر وی آئے سی، لٹ کے گئے فیر۔ اوہ مزہ آیا جدوں لٹ کے گئے، انج جا رہے سی۔ ایہہ مریوں باندر لیاندا 2700 دا جی۔ اچھا۔ ایہہ تسی مہنگا لے لیا فیر۔ یہ میری عقد مسنونہ میں آنے والی دوشیزہ ہے۔ اوہدے نال ایہہ ہے۔ ایہہ سالے دا جا نہیں کردے، آ جاؤ ابا جی، کتے ہور کردے آں۔ ایہہ کڑیاں دے ذہن ہی نہیں ہیگے۔ نہیں ہے۔ ایہدی شکل ایہو جیہی، ایہدا مسنونہ کیہو جیہا ہوئے گا؟ ہن تیرے درشن دی خاطر اوہدے سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ اوداں ہی اوہدے دو پیس کر دے۔ ایڈا کسے چسکولی فیملی the چشم و چراغ۔ ادھر ایہہ دیکھیں تے ہونٹھ کنے پیارے نیں، پنک پنک۔ ایہہ لال ہویا جی۔ نہیں، تینوں اچھا لگدا اے؟ ایہہ لال بھلا کیوں آ؟ کیوں؟ ایہدی بواسیر راہ بھلی آ۔ ابا جی، سانوں تے شغل نال وی نہیں محلے چ کوئی حلال دا کہندا۔ دیکھو تہاڈے نصیب۔ جیہڑا کہندا اوہ وی شغل ای کردا وا۔ مسئلہ ایہہ آ کہ اسیں نا پرے ہو جا سالیا۔ یار، ایہہ نہیں کرانی بھائی شادی، اوتھے کتے ہور کردے آں، آ جاؤ۔ جاؤ، جاؤ۔ ایہناں کڑیاں دیاں عمراں ای ہے نہیں اوہ۔ ہیں؟ سالیا، کدی اپنیاں بھیناں توں ویکھیں غور نال۔ ہاں، تیریاں بھیناں تے حریم شاہ نال ماڈلنگ کردیاں۔ ایتھے بیٹھیاں جی سی یونیورسٹی دے باہر مسواکاں لے کے۔ او فیر تینوں لگدا لے کے بیٹھیاں۔ ہاں۔ اوہ لے کے بیٹھیاں وا۔ میں ایہدیاں بھیناں نوں کوئی ڈردا ای نہیں چھیڑدا۔ کیوں جی؟ جے من گئیاں تے کتھے لے جاواں گے؟ ایہدی بھین کتے پہلے ای چھڑی آئی ایدھروں دھنولے ولوں۔ نڑ والے چونک چ کھلوتی، اک بندہ کہندا، "جانا؟" ایہدی بھین کہندی، "کتھے؟" بندہ کہندا، "توں ایں نوں، میں ایں نوں۔" اچھا، مینوں اک جی ماشاءاللہ۔ لو جی، تہاڈی گفتگو ایڈی میں کہندا دل چ راہ کر گئی اے۔ اچھا جی۔ تے میں فیصلہ کیتا کہ اس بچی دا رشتہ جیہڑا نا، تسی بس تہاڈی گفتگو نے کرن توں مجبور کرتا۔ میں کہندا ہن اللہ وسایا کتے آوے۔ اوئے اللہ وسائے نوں چھڈو، ہن ساڈے تے وساہ کرو۔ تیرا کی تعلق آ؟ تیرا کی تعلق آ؟ گل پتہ کی آ؟ او اللہ وسایا آ گیا، اللہ وسایا۔ آئے سی مہمان۔ او تیرے مہمان آئے، سانوں پسند آ بھائی۔ آ جی۔ کیوں بئی شیخ رشید؟ بخشے۔ ایہہ عیسائیاں دا بزرگ آ، بونڈا پی کے پاگل ہویا اے۔ نا، منڈے مینوں ودھیا لگے آ۔ ایہہ گٹاں تے کان کر کے سُکیا ہوندا۔ ایدھر نوں کم کرو بھائی، بتاواں نوں ٹھار ماریا ہوندا۔ جی جہانگیر ترین صاحب۔ اوئے ایہہ تاں لوہے دے نال کم کردے اوتھے باہر، روڑیاں توں لبھدے آ سارا۔ اوئے جیہڑے توں منڈے بھیجے اوہ نہیں؟ اوئے فراڈیے آ۔ فراڈیے؟ او تہاڈی بھین نوں آ 3275۔ بس۔ بس بھائی۔ بس، بس، چلو بس۔ بس، آ چلیے ہن۔ کسے نے وی ساڈے ول قدم نہیں ودھاؤنا۔ اوئے ساڈے جذباتاں نال کھیڈدا رہیا توں۔ جذباتاں نال نہیں کھیڈدا، اسیں تیری بچی نال پیار کردے آں۔ اوئے تیری زبان تے چھالے نکلن، اوئے میری بچی دا ناں تیری زبان تے آیا کیویں؟ نہیں یقین تے اوہنوں پچھ لے۔ دس کڑیے، ایہہ جو کہندا ٹھیک کہہ رہیا؟ جی ماما جی، ٹھیک کہہ رہے۔ ہن تیرے پلے کی رہ گیا؟ کتے کو ٹاؤں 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 ٹاؤں، ہٹدا ای نہیں سالا۔ او توں وی اگلی آ، توں وی اگلی ہو جا۔ پلے تے واقعی کجھ نہیں رہیا۔ جدوں دھیاں اپنیاں مرضی کر لین تے ماں پیو دے پلے کی رہندا اے؟ اور پیو نال اک جھوٹھ ماردی نہیں توں، اک جھوٹھ مارن واسطے 100 واری جھوٹھ مارنا پیندا اے۔ او توں مینوں دس دیندی کہ میری آہ پسند آ، تے میں کی کہہ لینا سی؟ او زندگی تسیں گزارنی اے، جے تسیں ایہدے وچ ای راضی ہو تے میں کون ہونا؟ ایہی اک مسئلہ سی۔ دیکھیا نا، اکلوتی دھی آ نا توں، تے تاں کر کے سیٹھ صاحب من گئے نیں۔ ہاں جی۔ پر لیکن جے تسیں پچھ کے کر لیندے تے کیہڑی گل سی؟ ماں پیو نے اس دے لئی تے نہیں نا جوان کیتا ہوندا کہ دھیاں اپنیاں مرضی کر لین۔ دھیاں نوں پچھنا حق اے، پر ماں پیو دی عزت رکھنا دھیاں دا وی حق اے۔ بلے وے بلے۔ چل ہن۔ تیریاں ساریاں نکل گئیاں، اوہناں نوں سمجھاؤن ڈیا۔ چل توں جیہڑا وی فیصلہ کیتا اے، ہاں جی۔ ہن ایہہ دس، آہ دوناں چوں تیرا ہے کیہڑا؟ او میں ای آں۔ میں۔ اوئے، او کالا شاہ کاکو۔ میں۔ پرے۔ ابا گھر ای لے کے جانی، میں کتے نکاح کر کے ایں نوں نکل جانا۔ او پتر، او پتر تخم ملنگا، پرے۔ چلو، او انکل آٹو نوں آؤن دیو۔ لو جی بھائی صاحب۔ آہستہ بولیا کر، تیرا پھپھڑا منہ چ آ جائے گا۔ فٹافٹ وادھا گھاٹا کرو جی۔ لو بھائی صاحب، ایہدا ہتھ تہاڈے ہتھ پھڑاؤن لگا، کتے ایہدا ہتھ اگے نہ پھڑا دئیں۔ نہیں، ایہدے کول مسٹیک ہو جانی اے، دے دینا۔ ہیں؟ نہیں، نہیں۔ اچھا۔ تسیں اوہدا ہتھ اوہدے ریس والے ہتھ چ پھڑا تا۔ ہیں؟ ایہنے تے اگے آپے ای تورنی۔ چھڈ، توں گیئر پھڑ لا۔ آہ کلچ والے ہتھ نوں پھڑا دیو۔ چلے۔ وی بچی میری نوں تکلیف نہ ہووے۔ نہیں، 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 بلکہ ایہہ تے نہیں ہونی۔ ہیں؟ صحیح کہہ رہے ہو، صحیح کہہ رہے ہو، پیٹ اجازت نہیں دے رہیا زور دی۔